تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ والا سونا رہبر آیا سونا مکھڑے والا، قربان جاوا، والا سونا رہبر آیا سونے مکھڑے والا، نور ایمان چانن ہویا لٹھیا کفر مکالا۔ تے بابا جی کہندے نے گھر وچ دولت بھیجی رب نے، گھر وچ دولت حدیثو، گھر وچ دولت بھیجی رب نے، فضل دے خبرانو چولی خیر پیا سرکارو اب دستار جانو، گھر دولت قربان جاوا، پاگ ساڈے جاگے، نصیب ساڈے جاگے، وقت ساڈے جاگے، فرماندے نے گھر وچ دولت بھیجی رب نے، فضل بے قدرانی چولی خیر پیا سرکارو اب دستار جانو۔ دنیا تے آمنا بولان علیہ السلام آئے، عالم دنیا تے عالم برزخ وچ بھی گئے، آکو عالم قبر وچ بھی، تے کیوں دسو شیخو پریو زندہ ہی گئے؟ بولو قبر وچ گئے کہ نہ؟ تے زندہ ہی گئے؟ پا اپنے پیو نو بھی زندہ نو، جو زندہ کو جاندا ہے زندہ گئے کوئی جاندہ ہی زندہ گئے نہیں، کہ 12 ربیع الاول جدن گئے نے، ہاں اللہ اس قوم نو سمجھ دے، پر اللہ جانتا بھابی نے نہ ہے تے ذرا اسی ادھر چھڑکیے نا، پاویں خطیب پاکستانی ہو، ہوش نہ چلے آئے سانو اگوں آندے کیوں؟ سمجھ توحید والے سمجھتے ہیں، توحید والے تے جڑا او ٹبر نا گگواں دا مولوی آکھے نا اور تہاڈی ایسی تک آندے نے صدقے جائیے، ساڈے کاموں کی مولوی ترجمہ کردا اما بنعمت رب کا فحدث، نبی دی میلاد منایا کرو، اے نعرہ رسالت، اور ایمان نہ دسے ترجمہ کتے پڑھیا تے کدی کیوں جی کسی مفسر تفسیر کیتی ہے؟ بولو اما بنعمت رب کا فحدث، بھابیا تیرے کو نہیں پتا نبی دی میلاد منایا کر، بلے شیخ التفسیر، شیخ التراجم، ہاں سانو پوچھو بات کتوں کرتے ہو، پوچھ دیا تسی سانو پتا تسا پوچھنی ہے، اس واسطے کعبہ دے خدا دی قسم اسی لانبے چاندے تھڑک دے سچا سودا کھرا سودا پاسے دا سونا پیش کرنا ہے، اللہ انہاں دے نصیب کیتا ہی تو کہیں رکھی دعوت قرآن گئے دنیا تو پر زندہ گئے۔ رابطہ مینوں ایک آندا ہے اگلے دن گجرا والے بڑی تقیر سی تے آندا تہاڈا ہی مر گیا نبی، ساڈا نہیں مریا، تو جلوس وچ بھی آئے سن۔ میں آخیا نازمی والا صاحب، میں آخیا تو تینوں یہ تو پتا جلوس آئے سن، پہ یہ نہیں دسیا کہڑی ٹرالی تے بیٹھے سن، اور یہی تو دسنا سی نا کہ اگلی ٹرالی تے سن، پچھلی تے سن، گھوڑے تے سن، اونٹ تے چڑھے سن، کیوں جی کسی نے دسیا مولوی نے؟ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اللہ اس قوم نو سمجھ دے۔ میں آخیا 12 نو تے دنیا تو رخصت ہوئے میں تے فاطمہ ڈیکا مار کے رو رہی ہے، تے تو آنے آئے سن جلوس وچ، تے میں آنا ہونا جے زندہ ہے سن نبی اللہ دے تے فاطمہ کیوں کرلاوے، اج بابل دے گیا درد چھوڑا تے کس نو حال سناوے،
اور جے زندہ ہوندے بے نصیبہ انصاف کر، جے زندہ تیری مننا اے میں صدیقہ دی عائشہ صدیقہ دی مننا، اور تیری مننا سیدہ فاطمہ الزہرا دی مننا، جے زندہ ہوندے نبی اللہ دے تے دس فاطمہ کیوں کرلاوے، بابل دے گیا درد چھوڑا اج کس نو حال سناوے، تے حسن و حسین نواسے دوویں ہوئے بے چین بیچارے، نانے باج نواسے عطائی راتاں دسن دہاڑے، بلال پیارے چھڈی اذان تے چھڈیا شہر مدینہ، بلال پیارے چھڈی اذان تے چھڈیا شہر مدینہ، رخصت ہو کر شام ملک وچ پایا کفن دفینہ، تو میں رب دا واسطہ دے کے پوچھنا، پاویں میرے اپنے پاویں دوسرے ہو، پاویں یار آئے ہو پاویں اغیار آئے ہو، اور گل میں سچی پوچھا تو مینوں سچا جواب دینا، اور کسے تہاڈے وچوں کسے دے پیو دی میت گھر وچ پئی ہوے تے گھر وچ جھنڈیاں لان تے جی کردا، ماں مری ہے میت پئی ہے تے بازار سے جھنڈیاں لان تے جی کردا، بولو رب دا واسطہ میں تیرے اگے سوال کیتا، 12 نو جگاں دے پیر دی چار پئی ہے، فاطمہ دے ابا جی دی میت پئی ہے، تو آکھنا نہیں میت نہ، اور دس تینوں مننا کہ صدیقہ کائنات دی گل مننا، بخاری شریف اندر موجود ہے، فرماندیاں نے توفی النبی توفی تعالی توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین شہری ونہری، جدھر اللہ دے پیغمبر 12 ربیع الاول دنیا تے رخصت ہوندے نے، ادھر میری واری سی، ادھر گھر بھی میرا سی، وبین شہری ونہری، آمنہ دلال نے میری گود سے رکھیا سی تے اللہ نو پیارے ہو گئے، دس تیری منا کہ صدیق اکبر دی منا، فرماتے ہیں من قال عبد محمد محمد القدما ومن قال عبد اللہ فاللہ لا يموت، اور دس تیری منا کہ قرآن دی منا، دس تیری منا کہ رحمان دی منا، آواز آتی وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن ماتا افإن ماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين، ماتا فإمات انک میت وانہم میت، دس تیری منا رب کائنات دی منا، کائنات غلط ہو سکتی ہے، رب کائنات غلط کہہ سکتا نہیں، غلط کہہ سکتا، امیاں تو آئے سن جلوس وچ تے فاطمہ کو لا رہی آندی ہے 12 ربیع الاول آندی ابا جان پیارے میرے تے گل مینوں دس جائی، پھر کدو تو مڑ کے آسے اندر نہیں جائی، ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے، کیڑا دے کے صبر تسلی ونڈے راغم میرے ہاتھ یتیماں دے سر تے پھر گاہو چیڑا، میں بھی اج یتیم ہوئی پائے باپ کھیڑا، دسدا جب مدینہ مینو جدن خوشیاں منانا ہے، جدن شوخیاں وکھانا ہے، جدن پنگڑے اٹھانا ہے، فاطمہ سیدہ پکار رہی ہے، دسدا جب مدینہ مینو سنجا پیا چفیر لے
نال مینو بھی اپنے باپ پیارے میرے کیڑا اوپر منبر چڑھ کے واز کلام سناسی تنگی تال کفارا سندی کال سرے تے جلسی اللہ اس قوم نے سمجھ دے دے مسئلے اہل حدیث حقہ تو آشنا کر دے اللہ کتاب و سنت تو آگاہ کر دے عالم نے قبر وچ گئے زندہ گئے گج کے بولو زندہ گئے اور خلافت آئی تد لوکاں جھگڑا پایا پہلا نمبر کدا ہے تے چوتھا نمبر کدا ہے اے جھگڑا تے مک جاندا ہے جھگڑا تے مک جاندا ہے جے میرے مصطفیٰ دی میاں تو وفات نہ مننے تے جو وفات من کعبہ دے خدا دی قسم خلافت ابو بکر صدیق دی بنی تادے متحقق ہوئی تادے کہ آمنہ دا لال دنیا تو رخصت ہو گیا اور نبی موجود دنیا تو ہو کہ ابو بکر صدیق خلیفہ بن سکتا گج کے بولا پھر بولا نبی دی زندگی چ ابو بکر نو خلافت مل سکتی یا صدیق دی خلافت دا انکار کر کے پھر نبی دی وفات دا انکار کرے گا وفات دا انکار کرے گا انہاں سارے دی خلافت دا انکار کرے گا میرے برادر گل محبت ہی کرنا آیا پیار دی کرنا آیا سمجھانا آیا خیر خائی واسطے آیا تیری ہمدردی واسطے آیا کتاب و سنت کا چھتا لے کے آیا کتاب و سنت کا نیتان آیا اللہ انہاں دی ایمان دیا کھیتیاں ہریاں کر دے بنجر زمیناں جڑیاں شرک نے کر دتیاں نے اللہ انہاں نو سادات کر دے اللہ جڑیاں شرک تے بدعت نے زمیناں خوش کر دتیاں نے سیراب کر دے گئے عالم برزخ تے جانا عالم حشر وچ کتھے جانا ہے اور قبر تو کتنے جانا ہے حشر وچ جانا ہے جانا جی بولو اور جانا دے کئی آخر اللہ سچ نہ کھڑ جتھے جمعرات ہوتی سی اتنے لے چل پچھلے ہی زمانے چ لے چل پچھلے پر جان دینا حشر تو جانا ہے میدان اللہ میدان حشر وچ لے جانا تو نبی دے جھنڈے کا سایہ نصیب کرے ویکھن لگا سایہ کدھروں آتا ہے اللہ نبی دے حوضے کوثر دا پانی نصیب کرے اللہ نبی دی شفاعت نصیب کرے تے جگاں دے پیر دی معیت وچ جنت دا داخلہ نصیب کرے اللہ چاہے سارے نو کر دے چاہے سارے سے پورے نو کر دے اسی تیرے آخری دعاواں لے کے آئے تو گالیاں دینیاں نے پر تیریاں گالیاں تے سانو گھیو دیاں نالیاں تیریاں گالیاں سانو کہ ہوندیاں نالیاں دے اللہ تیرا بھلا کرے ایسے کام جو گڑے گئے عالم حشر جانا ہے اسا جانا ہے آپ کو اسا نبی دے جھنڈے دا سایہ ہونا ہے میرے بات تک لو جگہ دے پیر فرماندے نے آدم ومن دونہ تحت لوائی واہ سونیا تیریاں شاناں تو صدقے آدم علیہ السلام تو لا کے جناب مسیح علیہ السلام تک سارے نبی بھی میرے ہی چنڈے دے سائے تھلے کھلون گے نبی دے چنڈے دا بھی سایہ ہونا تو بولو رب دے عرش دا بھی اگے بولو رب دا بھی سایہ ہونا ہے اور بولو رب دا بھی لا نور بشر کا جھگڑا جو مکیا کہ نہیں چونکہ سایہ نہیں نور ہے چونکہ نور ہے اس لیے سایہ نہیں میرے نال ایک دی بات ہوگی کام ہوگی اجے ہے وہ چمنڈے توڑا کھلوندا ہی نہیں چمنڈے اپنے آلے فضل کے ایک مہینہ تحریری گفتگو ہوئی میرے کو ریکارڈ موجود ہے کہنے لگا جناب نور نے میں کیا پھر سایہ کو نہیں سی میں کیا پھر ہے نور نے سایہ کوئی نہیں میں کیا چل اتنے تو اختلاف ہے نبی دے نور ہونے وچ اسی نور ہدایت ماننے ہاں جنس دا بشر ماننے ہاں تسی نور میں نور اللہ مانتے ہو نبی اللہ دے نور نے میں رب نو بھابی بھی نور مانتے ہیں رب نو بھابی بھی اور بولو رب نو بھابی رب نو اہل حدیث بھی نور مانتے ہیں پر کعبہ دے خدا دی قسمیں اسی تے رب دا سایہ بھی ثابت کرنے ہیں نور ہے کہ نہیں اور بولو تے رب دا سے نور ہے کہ نہیں نور میں نور لتنا ہے نور عرشے ہی و نور عرشے ہی کوئی ایک ہے کئی باڑیاں جوڑیاں اے جناب دلیل میں کیا بخاری وچ ہوندا ہے کدے چوندا مسلم چوندا سبات یذلہم اللہ فی ذلہ آکو سبحان اللہ
سبات یظلھم اللہ فی ظل، ایک روایت وچ فی ظلہ، ایک روایت وچ عرش دے سائے تھلے، ایک روایت وچ رب دی ذات دے سائے تھلے۔ جگاں دے پیر نے فرمایا 7 بندے ایسے ہون گے جنہاں نوں اللہ پاک اپنی ذات دا یا اپنے عرش دا سایہ عطا کرن گے۔ کیوں جی رب دا سایہ ہویا کہ نہ؟ تے بولو رب نور ہے کہ نہیں؟ کہ قیامت نوں بشر بن جانا سی؟ بولو رب نے حشر نوں بشر بن جانا؟ رب نور ہے تے رب جگاں دے پیر فرمایا بخاری شریف اندر موجود ہے رب دا بھی سایہ تے رب دے عرش دا بھی، ہاں تے نبی دے جھنڈے دا بھی اللہ وہ بھی نصیب کری تے آ سایہ بھی نصیب کری۔ میں دس رہا ہاں حوض کوثر دا پانی اللہ دیں، اللہ دیں۔ لو جی گل سن لو محبت والی آئی دے، ہر ایک نو نصیب ہونا ہے پر مشرک نو نہیں، بدتی نو نہیں، صحابہ دے دشمن نو نصیب۔ میرے کو دلال ہے تسا آخر جناب اسی مشرک دے متعلق اٹل فیصلہ سنیا تے بدتی دے متعلق میں سنانا قرآن تو سنانا سپارہ 19 رکوع پہلا آواز آؤں یوم یعز الظالم علی یدیہ، واہ قرآن تو خلاصے کھولے یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ ساڈے روحاں دی غذا سن قرآن فیصلہ سن تو پہلا کرے، اج رات منجی تے تد لما ہوئی جو پہلو فیصلہ کرے۔ یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد ضلنی عن الذکر بعد اذ جاءنی وقال الشیطان للانسان خذولا۔ میرے ول تک لو وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ اللہ تو بھی سچا، تیرا قرآن سچا، تیرا مصطفیٰ بھی سچا۔ جب نبی تے مقدس کلام اتارے اللہ دی جتی تو سارے جہان نو قربان کر دے۔ ترجمہ سننا ہی ہے، ترجمہ سنا یوم اور گھر دی گل نہیں آندا، ترجمہ سنا یوم یعز الظالم علی یدیہ، اس دن چک مار مار کے کٹے گا، اپنے ہاتھ کھائے گا، اپنے ہاتھ۔ لو جی اللہ دا قرآن ہے نا، ترجمہ آپ کرنا ہے، سادے ترجمے والا قرآن لے کے پڑھ۔ اور میں نہ ہونا جی سادے ترجمے والا قرآن شیخو پڑھیے روز پڑھو، کسی مشرک دے چنگل چ آؤ گے اور گج کے بولو آؤ گے تے بدتی دے نرگے وچ پھسو گے تے مولوی نو بھی حلوا پاؤ گے، جمعرات پکاؤ گے تے اے مولوی اے تے توڑی ونڈے دی لائق نہیں۔ اور جڑے تیرے ایماناں دے ڈاکو تے تیریاں جیباں دے بھی مینوں آندا اے بدتیاں دی گل پہ کردے ہو، میں کہیا آہو، اے پھر اے میلاد بدت، میں کہیا آہو، اے 11ویں بھی، میں کہیا آہو، اے کل بھی، میں کہیا آہو، اے سادہ شریف بھی، میں کہیا آہو، اے تیری اینک نہیں بدت بلے ہو محمد فاضلہ، مینوں آندا تیری ٹوپی نہیں بدت۔ ایمان دسو جنہ مولویاں نو بدت دی تعریف دا نہیں پتا انہاں نو حلوا پاندے ہو؟ اور اگے پڑھا لکھا اکھاں کسے نہ تے نہ نوراں بی بی، مینوں آندا تیری اینک نہیں بدت، اگے گھگو بیٹھا نعرہ رسالت نعرہ غوثیہ۔ میں کیا اینک میں دین سمجھ کے پاندا، آکھو تے ٹوپی بھی دین سمجھ کے پاندا تے خطیبے کار تے جو بیٹھے نبی علیہ السلام بیٹھے نے، بدت نہیں بلے میں بڑا فاضلہ۔ میں آخیا اینک میں دین سمجھ کے پاندا، سب کے بولو پاندا، تے میں آخیا تو بھی آخ 11ویں دین نہیں، جب میں آخی تو کسے پکانی نہیں، جب میں آخیا تو کسے پکانی آخ تو بھی دین نہیں، میں تو آخیا دین نہیں۔ اور بولو اینک دین، کار تے بہنا دین،
آخر 11ویں دین نہیں آندا جی میں آخیا کل کسے پکاڑی میرے آدھا یزدانی آپ نہیں کھانا سانو بھی نہیں کھانا میں آپ نہیں کھانا تو تیرے واسطے بھی حلال حرام پسند کرنا اور میرے برادر اللہ کا قرآن ہے میں دل کے بھی چوٹ پٹاواں گا قیامت دے دن کہے گا روئے گا پر اتوں کا رونا کم آنا اب پچھتائے کیا ہو جب چڑیا چگ گئی اور اج سوچ لے اج سمجھ جا رب دے دربار سے پیش ہونا ہے تے اتنے چک مار مار کے کھائے گا ہائے مینو کی ہویا میں جگاں دے پیر دا دامن لڑ کیوں چھڈیا میں غیراں دے پیچھے کیوں چلیا مینو شیطان گمراہ کیتا مینو پیٹ نے گمراہ کیتا میرے کو ذکر آ گیا میرے کو ذکر آ گیا آندا کی یہ آکھے گا کی لقد ازلنی ان ذکر میرے کو علماء حق ہے یہ نہ دسیا اے نہ کر آ کر ادھر نہ تر ادھر تر یہ نہ دسیا قرآن نے دسیا لقد ازلنی ان ذکر بعد از جانی وقال شیطان للانسان خذولا جگہ تے پیر کی کہن گئی یا رب قوم اتخذوا میری گل نہیں میرے باپ دی رہی خطیب پاکستان دی بات نہیں یہ تے رحمان دی بات ہے آواز آتی ہے جگہ دے پیر کیا دیں گے پکارا دے دیں گے آواز دے دیں گے انکار کر دیں گے تکا مار دیں گے سوکن لمن غیر آبادی تے قرآن آندا وقال الرسول یا رب قوم اتخذوا هذا القرآن مهجورا اللہ میرے نہیں اللہ میرے ہائے تے ساڈے بابا جی کیا کہنے روز حشر دے معلوم ہو سی اے مغرور دلیری جدوں کے یا رسول خدا میں اے نئی امت میری اور قسم خدا دی جس دی طرف حضرت تنگ کرے سی دور نکالو دوزخ ڈالو حکم خدا وگتے سی تے بابا جی کیا گنے کنڈ کرے سی نبی خدا دا اللہ استبر سے سانو نہ کرے اور میرا تکو کنڈ کرے سی نبی خدا دا جوے خدا فرمائے اے قرآن عدالت اندر آپ چلان کرائے وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا کنڈ کرے سی نبی خدا دا ادھر تک کنڈ کرے سی نبی خدا دا اور جے خدا فرمائے آ قرآن عدالت اندر آپ چلان کرائے اللہ سانو پیغمبر کے دروازے تو قیامت دے دن تکا نہ مارے اللہ دعا کر لئیے دعا کیا یہ تو وہ ٹبر ہے جنہوں تکا پہ رہا ہے تے اللہ تیرے اگے دعا کی کرنے بابا جی کر گئے یا رب کر منظور دعائی یہ کدی سینے تے لکھ لو خدا دی قسم بیڑا پار ہو آمین کہہ دیو میں دعا کر لگا یا رب کر اے میسر دا دینی تے جگاں دے پیر پیالے پر کر کے کوثر دے پیارے نے تے دعا کی کرنی ہے یا رب کر منظور دعائی تے میل حبیب پیارا آمین کہہ دیو یا رب کر منظور دعائی تے میل حبیب پیارا شان جمال وکھاوے سونا سونیا سونا والا تے یا میرا تک نہ ذرا تہاڈی گل ہون لگی ہے یا رب مینوں سنے اولادا سنے خیسا سنے یارا آمین کہہ دے یا رب مینوں سنے اولادا سنے خیسا سنے یارا
یا امتی فرماوے سونا سونی سانا والا تے گل سن لو لے کے لا جاؤ یا رب حشر اندر جد آسی کوکر پانی پانی یا رب حشر اندر جد آسی کوکر پانی پانی کوثر نال رجاوے سونا سونی سانا والا یا رب حشر اندر جد آسی کوکر پانی پانی یا رب حشر اندر جد آسی کوکر پانی پانی کوثر نال رجاوے سونا سونی صفت والا لا میں دیکھ لا کدھر دی دعوت دینا تو کدھر دا پیغام دینا اور سجنا میرا یہ دعویٰ ہے کہ جدہ دا پیر علیہ الصلوۃ والسلام دے نال جنوں جنت دا سرٹیفکیٹ نہیں ملنا انہیں جنت وچ جانا نہیں اور جنوں سایہ جھنڈے دا نہ ملیا جنوں حوض کوثر دا پانی نہ ملیا جنوں میرے آقا دی شفاعت نصیب نہ ہوئی اور جگہ دے پیر میرے کو نبی دی شان سن تو کی جانے جدیاں لکھاں سرکاراں نے ساڈے کو سن جی سرکاری ایک ہے جنہ دی سرکاری ساڈی سرکاری ایک ہے تینوں لکھاں سرکاراں مبارک تے مینوں ایک مکی مدنی مبارک تینوں لکھاں مبارک مینوں مکی مدنی گج کے بولو کوئی کیوں جی پتہ لگا ہی میرا مسلک دا تو ادھر سد میں ادھر سدا تینوں تو ادھر ویل نہیں ملنا تو ادھر سدنا کہڑے ویلے تینوں ویل ملنا نہیں سو بھیا رب کو ڈر کے فیصلہ کر کے جائیں میرا مسئلہ کی ہے تیرا مسئلہ کی ہے میری دعوت کی ہے تیری دعوت کی ہے تیری پکار کی ہے میری للکار کی ہے فیصلہ کر کے جا اور تو سادنا ہے قبرہ مزاراں دے وال میں سادنا نبی دیا شہراں دے وال میرا تیرا فرق بڑا تو سادنا ہے قبرہ مزاراں میں اپنا مسئلہ دسنا ہے موازنہ کرنا ہے تقابل کرنا ہے میں سادنا اور تو سادنا ہے قبرہ مزار اج ہے سرگ پور جانا ہے گھوڑے سا جانا ہے نانگے سا جانا ہے علی پور جانا ہے پاک پتن تو سادنا ہے قبرہ مزاراں دے وال اور میں سادنا نبی دے شہراں دے وال تو سادنا دیکھ میرا تو سادنا ہے پنڈاں تے شہراں دے وال اور جانا اے گجرات دولے سا جانا اور تو سادنا ہے پنڈاں تے شہراں دے وال اور میں سادنا نبی دے پیراں دے وال اور تو سادنا ہے پنگیاں ملنگاں دے وال تے میں سادنا تو سادنا ہے پنگیاں ملنگاں دے وال اور میں سادنا زبیراں دلالاں دے وال تو سادنا ہے سسیاں تے ہیراں دے وال اے لڑائی والی گل تے نہیں اے ہمدردی دی گل ہے تو سادنا ہے سسیاں تے ہیراں دے وال اور تو سادنا ہے سسیاں تے ہیراں دے وال اور میں سادنا بدرے منیراں دے وال تو سادنا ہے سسیاں تے ہیراں دے وال آکھو میں سادنا بدرے اور تو سادنا سے خوبریا سسیاں تے ہیراں دے وال میں سادنا بدرے منیراں دے وال اور تو سادنا ہے پیراں فقیراں دے وال میں سادنا جگاں دے پیراں دے پیراں دے وال تو سادنا ہے پیراں فقیراں دے وال میں سادنا جگاں دے پیراں دے وال ویکھ لے تو کی آنا تے میں کی آنا تیرے کو سودا کیڑا تے میرے کو سودا کیڑا
تو کیڑی منڈی دا مال لے کے آیا؟ میں کیڑی منڈی دا سودا لے کے آیا؟ جدو پیر علیہ السلام میں محشر دے میدان آدم علیہ السلام انکار کرن گے، نوح علیہ السلام جواب دیں گے شفاعت کرو جی شفاعت کرو، حضرت خلیل اللہ جواب دیں گے، ذبیح اللہ انکار کرن گے، کلیم اللہ جواب دیں گے، ہاں عیسیٰ علیہ السلام جواب دیں گے، سارے جواب دیں گے، کہن گے اج شفاعت کرنی جے تے آمنہ دے لال کرنی جے۔ آپ فرماتے نے بخاری اندر موجود ہے، مسلم شریف اندر موجود ہے، رب دے اگے میں سجدے چ ڈگ پواں گا، ایک دن پیا رہاں گا، 2 دن ڈگا رہاں گا، 4 دن پیا رہاں گا، 5 دن ڈگا رہاں گا، 6 دن پیا رہاں گا، 7 دن بیت جان گے، اللہ کرے گا ارفع راسک سل توتا، سونے سر چک لے، ہن تے سانو ہی شرم آؤندیاں نے، جدے واسطے شفاعت کرے گا محبوبہ تیری قبول کر لواں گا۔ آمنا دے لال محشر دے میدان شفاعت کرنی ہے، کسے نانگے سامنے کام آنا؟ گج کے بولو آنا؟ قبر وچ بھی رب نے پوچھنا من ربوں کا، من اماموں کا، بولو بولو من اماموں کا ہوتے؟ اللہ نے آخر من نبیوں کا، من بولو من نبیوں کا ہوتے ہی کم ہونا ہی شفاعت کرنی ہے بے اذن ہی، بے اذن ہی شفاعت کرنی ہے تے آمنہ دے لال نے کرنی شفاعت کبرا۔ دوجیاں شفاعتاں تے کئی ہونیاں نے، ماں باپ دی اولاد دے حق چ، اولاد دی ماں باپ دے حق وچ، شاگرداں دی استاداں دے حق چ، استاداں دی شاگرداں دے حق، شفاعتاں کئی نے، نماز دی شفاعت، روزے دی شفاعت، دوجی شفاعت، چوتھی، یہ شفاعتاں ہیں، لیکن شفاعت کبرا کرنی ہے کائنات وچوں آمنہ دے لال کرنی، کسے نبی نے بھی کرنی، اللہ شفاعت نصیب کرے نبی دی کہ دوجیاں تے اتنے لبنا ہی حوض کوثر دا پانی اللہ نصیب کری، اللہ نبی دے نال جنت دا داخلہ بھی نصیب، کنڈا بھی جنت دا سب تو پہلو کنے کھلانا گھوڑے شاہ نے، بولو اور میں اللہ محمد نو چھڈیا آخو گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا، آخو سنڈے کرنے سوکھے، گھوڑے کرنے سوکھے، تھلے لنگنا گھوڑیاں دے سوکھا تے گڈیاں دے اتنے چڑھنا ہی سوکھا، بھنگڑے پانے سوکھے، نچنا ٹپنا سوکھا، نبی دا ملاد تے قوالیاں کرانیاں سوکھیاں، تپلے بھی کرانے سوکھے، اور نہیں آئے تے پنڈاں دا ہی سارا مذہبی، یہ لائے تے پنڈاں دا ہی سارا مذہبی، خدا دی قسمے، خدا دی قسمے، دیکھ لے سارے کم کرنے سوکھے میں تے جگہ دے پیر دی تابعداری کرنی بڑی اوکھی آ، اور تابعداری کرے گا تے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، اور توڑی نو چھڈ دے، لسوڑی نو چھڈ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے، پر ہادی چھڈیا گزارا نہیں ہونا، سب کیا کو پر ہادی چھڈیا گزارا نہیں ہونا، محمد نے چھڈیا گزارا نہیں ہونا۔ گل سن لے، جو وارا کھاندی ہے تو من کے جائی، جو وارا کھاندی ہے تو تسلیم کر لے، چنگی لگدی ہے تو اپنا لے، اور میاں یہ بھی چنگی نہ لگی تو اپنے ایمان دا فکر کر لے، محشر دے دن جدو تپ میں ستاونا ہے، کوئی پیر تیرا نظری نہیں ہونا، اگر یہ سوچ لے جو وقت ہی محشر دے دن جدو تپ میں ستاونا ہے، اتنے نانگے سا تیرے گج کے آخ، محشر دے دن جدو تپ میں ستاونا ہے، اتنے گھوڑے سا تیرے نظری، اور محشر دے دن جدو تپ میں ستاونا کوئی پیر تیرا نظری نہیں ہونا، تے میرے والے دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ اور محشر دے دن جدو میرا عقیدہ آ ٹوٹیا ساڈے نہ جڑ جا، رب دیا بیگانہ خدا دا یگانہ بن جا، غیرہ یار بن جا، ہاں بیگانہ یگانہ بن جا، محشر دے دن جدو تپ نے ستاونا ہے، کوئی پیر تیرا آخو نظری، بج کے آخو نظری، محشر دے دن آئے پیانا اے تینوں دعوت دینا آیا، پیار دی دعوت، محبت دی دعوت، نجات دی دعوت،
نجات کی دعوت دینا ہے، لڑائی کرنے آیا، جھگڑے کرنے آیا، گالیاں کڈنے نہیں آیا، ہور کولو کسے سن لے سویرے آواز آ جائے گی میاں میں سرد دن جدو تپ نے ستانا ہے آخو کوئی پیر تیرا نظری اور دربان آخر کون آؤ اے پوچھا کیوں ہی اس واسطے پوچھا میں سنیا سی پاک پٹن ڈی سی بھی دروازہ کھلا رہا ہے ڈی سی بھی کون اے سی بھی کون اج کون ہے فرمایا انا محمد کہو سبحان اللہ میں عمر دلال محمد اللہ دا رسول دربان دا صدقے جاواں سونیا مرحبا خوش آمدید تینوں لکھاں مبارکاں آندیاں تینوں ہزاراں ودائیاں آندیاں اے گل کی ہے اے محبوبہ تیریاں تے ڈیکاں وچ ساں تیریاں تے انتظاراں وچ ساں جدوں دا رب تو مقرر کیتا رب نے پکیاں کیتیاں سن جیڑا آئے کھولی نہ عمر دلال آئے دیر کری نہ نیشر دے دن جدو تپ نے ستاونا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا آخو محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا چار عالم میں ایک عالم ارواح ہے ایک عالم دنیا ہے ایک عالم برزخ ہے ایک عالم حشر ہے جدو عالم ارواح سن میرے آقا دی روح ساریاں نبیاں دی روح جو افضل سی عالم دنیا تے آئے سارے تو اونچیاں شاناں پا کے آئے عالم قبر وچ گئے سارے برزخیاں نبی دی شان اونچی ہے جدو عالم حشر وچ جان گے سب تو اونچیاں شاناں پا کے رکھ